بیٹی دی عزت، عظمت، مقام اور شان تے پڑھایا جائے گا کہ اللہ تعالیٰ نے بیٹی نو کی مقام دیتا ہے، کی شان دیتی ہے، اللہ نے بیٹی دا رتبہ کی بنایا ہے۔ اج دا موضوع بیان کیتا جائے گا۔ میں جڑی قرآن پاک دی آیت کریمہ تلاوت کیتی ہے اس دا ترجمہ سماعت فرماؤ۔ اللہ سونا قرآن مجید دے اندر ارشاد فرماندا ہے ذَهَبُوا لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُوا لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ عرشاں دا خدا فرماندا ہے میں جنوں چاہواں بیٹے عطا کراں، جنوں چاہواں بیٹیاں عطا کراں۔ یہ مرضی کندی ہے؟ اللہ دی۔ قرآن پاک ہے، قرآن پاک دا ترجمہ ہے ذَهَبُوا لِمَن يَشَاءُ، جنوں چاہے رب اناسن پتر دے دے تے جنوں چاہے اللہ بیٹیاں دے دے۔ ان دے وچ نہ کسی دا زور ہے، نہ کسی دا ان دے وچ کوئی خلل ہے۔ اے رب دا معاملہ ہے، پتر بھی رب دیندا ہے تے بیٹیاں بھی رب ہی دیندا ہے۔ اللہ دے بڑے جلیل القدر پیغمبر ہوئے نے حضرت جناب ابراہیم علی نبینا علیہ السلام۔ اللہ تعالیٰ نے ساری زندگی اولاد نہ دیتی، بزرگ ہو گئے۔ آپ دی بیوی حضرت حاجرہ بانج ہو چکیاں سن، بزرگہ ہو چکیاں سن، تے اللہ تعالیٰ نے آخری پہرے جا کے اللہ تعالیٰ نے پتر عطا کیتا۔ تے جدو اللہ دا فرشتہ ایک خبر لے کے آیا، خوشخبری سنان آیا، آپ دے گھر والے نو جدو خوشخبری سنائی گئی فبشرناہ بغلام حلیم۔ قرآن پاک وچ رب فرماندا ہے فرشتہ ساں بھیجیا، او جا کے ایک بیٹے دی خوشخبری سنا کے آیا بھی تہانوں مبارک ہوئے، خوشخبری تواڈے واسطے بھی اللہ نے تہانوں ایک بڑا سونا حلم والا پتر دینا ہے۔ تے بی بی حاجرہ مسکران لگ پیاں بھی اے آن والا مذاق پہ کردا ہے بھی ہن کیڑی عمر ہے جس عمر اللہ نے پتر دینا ہے۔ فرشتہ خبر سنا کے فبشرناہ بغلام حلیم، اللہ نے حلم والا، تقوی والا، پرہیزگار پتر اللہ نے دینا ہے، خبر سنا کے چلا گیا۔ تے اللہ جے دین تے آوے تے اللہ پچھلی عمرے بھی اللہ پتر عطا کر چھڑدا ہے۔ اللہ پچھلی عمرے بھی جا کے بیٹے عطا کر دیندا ہے۔ یہ نا اتنے والے سپیکر دی آواز کٹ کر، پھر آواز چیکا نہیں بجے، اتنے والے سپیکر دی آواز کٹ کر کے بس 2-4 منٹ پھر بات کر دیں۔ محبت نہ بولو سبحان اللہ۔ ایک مرتبہ درود پاک پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہ پاک دی مرضی ہوئے تے رب نو نہ کوئی روکن والا ہے نہ کوئی ٹوکن والا ہے۔ رب جنوں چاہے جدو چاہے رب عطا کر سکتا ہے۔ تے کئی ایسے بھی ویکھے نے جڑے ساری زندگی رو رو کے دعاواں منگدے نے، رو رو کے دعاواں منگدے نے، لیکن اللہ ایسی نعمت تو نہیں نوازدا۔ کئی ایسے ویکھے نے جنہاں کول پتر نے تے دھیاں واسطے لوگ دعاواں منگدے نے، کئی ایسے لوگ ویکھے نے جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے تے بیٹیاں واسطے لوگ دعاواں منگ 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 ساری زندگی گزار چھڑ دے نے۔
میرے بھائیو اج کل دے اس پرفتن دور دے اندر ویکھیا جائے تے اساں جتنا اسلام تو دین تو شریعت تو دور ہوئے ہیں اج کل دے جوان نو پتہ ہی نہیں جے گھر دو بیٹیاں ہو جان تے جوان جڑا ہے اپنی بیوی نو طلاق دے چھڑ دے۔ اے شوہر اپنی بیوی نو طلاق دین تکراں پہنچ جاندا ہے، پہنچ نہیں جاندا بلکہ اج دے اس دور دے اندر لوگ طلاق دے چھڑ دے۔ میں دیکھے ہے اس دور دے اندر جس بیٹی دے گھر اللہ نے اولاد دیتی ہوئے نا اس دا خامن اس عورت دا خامن تے خامد رہ گیا پر اس عورت دے سس تے سسر ماپے ہوندے نے نا او ماں باپ گھر دے اندر نہیں ٹھہرن دیندا گلاں کر دینے اس شوہر دیاں بہناں اس شوہر دی بیوی نو گلاں کر کر کے مار چھڑ دینے۔ میرے بھائیو کیا پوچھنا چاہنا سوال کرنا چاہنا اس معاملے دے اندر کا اس عورت دا کوئی حق ہے بھی او اگر بیٹی جن رہی ہے تے بیٹا جم لوے؟ کیا اس دے اندر کوئی عورت دا کردار ہے؟ عورت دے ہاتھ وچ کوئی ہاتھ واسے ہے نظام ایسا بھی عورت چاہے تے بیٹا جم لوے؟ پر کون دسے اج دے اس جوان نو جڑی ماں اپنی بہو نو اے گل کر دیئے کہ تینوں تے طلاق دے دینی ہے تو تے ہے منحوس ساڑے گھر رہن دے قابل ہی نہیں، جدن دی آئی ہیں اس دن دے کھلارے پہ گئے نے، اس دن دے مسئلے کر دے خراب ہو گئے نے۔ اس ماں نو بھی چاہیے دے کہ سوچ تو بھی تے ایک دن کسے دی بہو بن کے کسے دے گھر آئی سے جی اج کسے دی بیٹی دے نال اس قدر ظلم ستم ہوندا پیا نظر آوے تے سوچ جڑا ظلم کرن والا ہے ان دے گھر بھی تے اللہ نے بیٹیاں دیتیاں نے، بیٹیاں نہیں تے سوچنا چاہیے اللہ نے تیرے گھر بھی تے بہناں دیتیاں نے۔ میرے بھائیو اس ظلم بہت وددا جا رہے ہیں، بہت ہی وددا جا رہے ہیں۔ جس قدر دیکھو ہر گلی ہر محلے ہر گھر دے اندر مسئلے نے، ہر گھر دے اندر لڑائیاں، ہر گھر دے اندر جھگڑے نے۔ اج تو پہلے اے میں موضوع نہ بیان کیتا ہے، اج پہلی مرتبہ موضوع لے کے آیا اور بڑی خوب تیاری کی تھی اس موضوع تے۔ ایک 5 ٹائم دا بندہ نمازی ہوئے تے اپنی نو دے نال جھگڑا پا کے گھر وچ بیٹھا ہوئے ان دی نماز دا فائدہ کادا ہے؟ اس دی نماز دا کوئی فائدہ ہے؟ اگر ایک ماں اپنے گھر دے اندر اپنے بیٹے دی بیوی دے نال اپنی نو دے نال برا سلوک پہ کر دیئے اور نال پھر ہر ٹائم مصلی ڈا کے تسبیح پڑھ دیئے، کیا ایسی عورت دی تسبیح پڑھنی کس کم دی جس عورت نے کسی دی بیٹی دی حیا نہیں کی تھی، قدر نہیں کی تھی؟ میرے بھائیو اللہ قرآن پاک وچ فرماندا ہے میں جنوں چاہواں بیٹے دیواں تے جنوں چاہواں بیٹیاں دیواں، اے مالک دے ہاتھ وچ ڈورے، جنوں چاہے دیوے تے جنوں چاہے پمیں ساری زندگی اولاد نہ دیوے۔ جن دے کل بیٹے نے او بھی رب دا شکر ادا کرو تے جن دے کل اللہ نے تیاں دیتیاں نے ان دے تے رب راضی ہویا تے رب نے تیاں دیتیاں نے۔ لیکن او باپ کتنا بد قسمت ہے، او باپ کتنا بد نصیب ہے، او باپ کتنا بد اخلاق ہے، او باپ کتنا اپنی قسمت دا ہاریا ہویا ہے جس باپ نے تیاں جمن تے اپنی بیوی نو طلاق دیتی۔ میرے مصطفیٰ کریم آقا نے ایک نہیں دو نہیں تین نہیں بلکہ کنیاں تیاں دی پرورش کی تھی؟ میرے آقا دیاں 4 بیٹیاں، ایک بیٹی ہوئی میرے آقا نے پرورش کی تھی، دوسری ہوئی، تیسری ہوئی، چوتھی بیٹی ہوئی،
میرے لجپال کریم آقا نے چارے بیٹیاں نو پرورش کر کے انہاں نو پالیا، جوان کیتا، پڑھایا، انہاں نو تعلیم دیتی اللہ اور رسول والی، پڑھا کے جوان کر کے میرے مصطفیٰ نے انہاں دے نکاح کی تھے، اگو انہاں دیاں نسلاں چلیاں، انہاں دیاں شادیاں حضور نے کیتیاں۔ میرے آقا نے بیٹی زہرا نو سینے نہ لا کے فرمایا لوگو محمد اپنی تیاں نال پیار کر دے تے تسے بھی کرے آ جائے۔ میں اپنی بیٹیاں دے نال اس قدر پیار کرنا تے تسے بھی اپنی بیٹیاں نال پیار کرے آ جائے۔ کدے واسطے؟ اللہ دا قرآن فرماندا ہے کہ بیٹیاں نو اللہ سونے نے رحمت بنا کے بھیجی ہے، زحمت بنا کے اساں زحمت سنبھلی، اساں زحمت سمجھنے، مصیبت سمجھنے، تکلیف سمجھنے۔ لوگ بیٹیاں نال پیار کردے نے، بیٹیاں نال نہیں پیار کردے۔ میرے بھائیو، میرے لجپال نبی نے فرمایا جس بندے نے اسی طرح خطبہ حضور فرما رہے سن مسجد دے اندر، صحابہ سارے بیٹھے، حضور فرمان لگے جس انسان نے، جس شخص نے فرمایا 3 بیٹیاں نو پرورش کیتی، پالیا، جوان کیتا اور میری شریعت دی گل سمجھائی، شریعت سمجھائی، انہوں نے قرآن حدیث پڑھایا۔ حضور فرماتے ہیں جس باپ نے اپنی 3 بیٹیاں نو پال کے پرورش کر کے جوان کیتا اور انہوں دے نکاح کر دیتے، حضور نے فرمایا میں ضمانت دینا وہ بندہ جنت وچ انج میرے نال ہوئے گا جی میں محمد دیاں 2 انگلیاں آپس وچ نال جڑیا ہوئیاں نے، جی میں محمد دیاں 2 انگلیاں آپس وچ جڑیاں نے، فرمایا جنت وچ میرے نال انج جڑیا رہے گا۔ ایک صحابی کھڑا ہویا، کھن لگے عرض کیتی سونیاں اے تے دسو جے اگر کسی دیاں بیٹیاں ہی 2 ہون تے پھر او کی کرے؟ حضور فرمان لگے جنہیں 2 بیٹیاں نو پالیا، جوان کیتا، انہاں نو قرآن پڑھایا تے میری حدیث دا فرمان پڑھایا۔ فرمایا قرآن پڑھا کے بیٹیاں نو جوان کر کے انہاں دے نکاح کر چھڈے۔ فرمایا میں محمد کولوں ضمانت لے لو جنہیں بیٹیاں دی پرورش کر کے جوان کیتا تے انہاں دی شادی کر چھڈی، فرمایا او بھی قیامت والے دن، حشر والے دن میرے نال انج جڑ جائے گا جویں محمد دیاں 2 انگلیاں آپس وچ جڑ گئیاں نے۔ اوے دوستو، جوانوں، بزرگوں، پیغام لے جاؤ، اج ماواں والے، بہناں والے، بیٹیاں والے بیٹھے ہو، سنو لجپال نبی دا ایک صحابی انج کر کے ایک پاسوں پھر کھلوتا ہے، روندیاں اکھاں دے نال تے جڑے ہتھاں نال سوال کردا ہے، آندا ہے سونیاں جنہاں دیاں 2 ہوئیاں او بھی تیرے نال جڑ جان گے، جنہاں نو اللہ نے 3 بیٹیاں دتیاں سونیاں جنت وچ تیرے نال او بھی ٹر جان گے، تے سونیاں جنوں اللہ نے بیٹی صرف ایک ہی دتی ہوئی تے او کی کرے؟ لجپال نبی نے فرمایا ذرا نیڑے آ جا، غلام مصطفیٰ دا حضور دے قریب آیا ہے تے سرکار نے روندیاں اکھاں والیاں نو، جڑے ہتھاں والے غلام نو سینے نال لا کے حضور فرمان لگے غلامہ رونا کیوں ہے؟ جی اللہ نے ایک بیٹی دیتی تے اس نو جوان کر، پرورش کر، تے فرمایا جوان کر کے میرا قرآن پڑھا کے فرمایا اس دا نکاح کر دے، جنت وچ تو بھی انجی نال ہوئے گا جی میرے نال اے محمد دیاں 2 انگلیاں آپس وچ جڑیا ہو جانے۔ اللہ اکبر کبیر۔ ہن دسو بیٹیاں زحمت نے کہ بیٹیاں رحمت نے؟ بیٹیاں نو اللہ نے میرے ویرو رحمت بنا کے بھیجے ہے، جنہاں دے گھر نوواں نے ذرا خیال کرو، بہت سخت معاملہ جے میرے ویرو، حشر والے دن اس چیز کا حساب دینا۔ اگر گھر دے اساں سربراہ بن گئے ہاں تے پورے گھر دے، سارے گھر دے جتنے حقوق نے ساڈے سر تے نے، پگ ساڈے سر تے رکھی گئی ہے تے سارے گھر دے حقوق ادا کرنا ساڈی ذمہ داری ہے، فرض ہے۔ اپنیاں تیاں نال جے بندہ پیار کرے تے نوواں نال کیوں نہ کرے؟ اوے میرے دوستو، میرے ویرو سنو، سیانے لوگ اکثر کیا کردے نے کہ اپنیاں بیٹیاں جڑیاں نے اے تے پرونیاں ہوندیاں نے، اے تے مہمان ہوندیاں نے چند دناں دیاں، اے گھراں وچ سامبھن واسطے نہیں، انہاں دی پال کے پرورش کر کے تے انہاں دی شادی اے اگلے گھر ٹر جاندیاں نے، اے مسافر نے کئیاں دنیاں دیاں۔ لیکن جڑیاں تیرے گھر آ کے بیٹھیاں نے، تیریاں بہو بنیاں نے، نوواں بنیاں نے، خاص کر کے اے تیریاں بیٹیاں نے۔
جویں اپنی بیٹی نال پیار کردا سے محبت کردا سے انہاں دے نخرے اٹھاندا سے انج اج اپنیاں بہو اپنیاں نوہاں دے نخرے اٹھا انہاں نال پیار کر محبت کر انہاں دی زبان منہ دے وچوں باہر نکلن تو پہلے پہلے انہاں دی زبان تے نکلی گل نوں پوریاں کر چھڑ توجہ ہے جی میرے دوستو میرے ویرو میرے بھائیو اساں کتنی دیر تکراں اے ظلم کردے رہاں گے کتنی دیر تکراں اساں اے ستم کردے رہاں گے کتنی دیر تکراں انہاں بیٹیاں نو اساں ظلم دی چکی دے اندر پیش دے رہاں گے اج جڑے شادی شدہ جوان بیٹھے ہو انہاں نال گل کرنا چاہنا اج شادی شدہ جوان اپنی بیوی دی ایک گل نہیں برداشت کردا انسان ہے نا انسان کو وعدے کاٹے ہوندے نے کدی اونچا بول بھی لیندا انسان عورت بھی ایک انسان ہے اج جوان اپنی بیوی دی گل نہیں برداشت کردا جے ٹائم سر روٹی نہ پکے تے اج دا جوان اتنا جذباتی ہو گئے کہ طلاق تکراں گل پہنچ جاندی گل بھی کونی ہوندی تے بندے طلاق دے چھڑ دے ایسے ایک واقعہ نہیں اس دور دے اندر بڑے بے شمار واقعے ہو گئے بے شمار واقعے ملدے نے میرے بھائی جس طرح تیرے تے نماز اللہ نے فرض کی تھی نا نماز فرض نماز چھڈاں گے تے گناہگار ہوواں گے اسی طرح ہی میرے ویرو میرے بھائیو اگر رب نے تینوں بیوی دیتی تے بیوی دے حقوق تیرے تے اللہ نے فرض کیتے ہیں اس سے حقوق ادا کر میرے مصطفیٰ کریم آقا نے اپنی سب تو بیٹی چھوٹی سب تو بیٹی سیدہ فاطمہ تو زہرا بقایا 3 بیٹیاں حضور دی حضرت فاطمہ تو وڈیاں سن سب تو چھوٹی بیٹی سیدہ زہرا پاک نبی پاک نے جدو حضرت علی پاک نال نکاح کیتا نا اپنی بیٹی زہرا دا تے حضور رخصتی فرمان لگے بیٹی زہرا دی تے پتہ حضور نے جاندیاں جاندیاں بیٹی نو کرو الوداع کرن لگیاں کی گل فرمائی حضور فرمان لگے فرمایا بیٹی زہرا اج محمد دے ویڑا چھوڑ کے جا رہی ہیں تے علی دے ویڑے جا رہی ہیں فرمایا اج تو بعد جے سکھ آوے تاویں علی نال رہنا جے دکھ آوے تے پھر بھی توجہ ہے میری بیٹی زہرا جے آج تو بعد روٹی لبے تے پھر بھی برداشت کرنا ہے جے کھانا نہ لبے تے پھر بھی برداشت کرنا ہے میری بیٹی زہرا جے علی دے کولو کوئی مشکل آ جاوے پریشانی آ جائے تے بیٹی زہرا اس تے صبر کرنا ہے کیا اج دا جوان اج دا بزرگ اج دا باپ اپنی بیٹی نو سبق دیندا ہے اج دی ماں اپنی بیٹی نو سبق پڑھاندی ہے بلکہ الٹا ماں باپ کی کہندا بیٹی جے کوئی پریشانی آوے تے پریشانی آن تو پہلے مینوں فون چک مارنا ہے لوگ ویکھیا میں حضرت صاحب بزرگ بیٹھے تو ساتھ میرے تو سیانے بیانے بیٹھے ہو میری اتنی عمر نہیں جتنا تہاڈا تجربہ ہے آج کل لوگ میں دیکھے نے کہ لوگ مگرو فون کر کے آکھدے نے اساں بیٹی کام کرن واسطے نہیں ٹوری ساڈی بیٹی کام کرن واسطے تہاڈے گھر نہیں آئی اندے کول سارے گھر دے جھاڑو لگواندے ہو اندے کول سارے گھر دے برتن دھواندے ہو میرے ویرو میرے بھائیو بیٹیاں گھر کام کردیاں ہی سونیاں لگدیاں نے ہے گل اس طرح لجپال نبی نے فرمایا زہرا بیٹی سکھ آوے تے تاویں برداشت کرنا ہے جے دکھ آوے تے تاویں برداشت کرنا ہے اوے میرے ویرو سنو کائنات دے مالک دی کائنات دے تاجدار دی بیٹی زہرا دی شادی ہو گئی جدو نکاح مبارک ہو گیا سیدہ زہرا چلیاں گئیاں اپنے گھر حضرت علی دے ویڑے وچ عرصہ گزردا گیا او ویلا بھی آیا کہ حضرت علی پاک دے گھر وچ 40 دن واسطے چولہے وچ اگ نہیں جلدی رہی کنے دن واسطے
توجہ چاہاں بیان میرا ریکارڈ ہو رہا ہے اور انشاءاللہ اے ماما اور بہنہ بھی اس بیان نو سنن گیاں کتنے کتنے دن واسطے توجہ میرے رکھو میں پچھلے جمعے تے بھی ایک ارشاد فرمایا حضور دا کہ لجپال نبی دی سنت پاکے خطیب دے چہرے والے ویک کے گل نو سننا نبی پاک دے صحابہ دی سنت پاکے پوری توجہ رکھ کے ایک ایک گل سنیا کرو 40 دن واسطے نبی پاک دی شہزادی زہرا دے ویڑے وچ چولہا نہیں جلدا رہیا تے اوے لوگوں میں نے کوئی ایک کتاب نہیں ایک رسالہ چھوٹیا جا کڑ کے وکھا دیو وہ کوئی 2-4 لائنہ تے وکھاؤ نا کوئی 2-4 لفظ وکھاؤ جتھے نبی پاک دی شہزادی نے کہا کہ آکھا ہوئے بابا اتھے تے روٹی نہیں لب دیا بابا اتھے تے کچھ لبدا ہی نہیں 40 دن گزر گئے نے تیری بیٹی زہرا نے روٹی نہیں کھا دی وہ جنتی کھانے کھان والی شہزادی ہے 40 دن واسطے کھانا نہیں پکیا پر زہرا نے ایک دن میں آکے نہیں آکھیا بابا میں دکھ ویچا ہے بابا میں پریشانی ویچا دھیاں والے تے بہنا والے بندے ذرا درد دل نال جملے سنو پر لوگوں ایک ویلا ایسا آیا میں پڑھے صحیح البخاری شریف دے اندر اور مسند احمد بن حنبل دے اندر یہ روایت موجود ہے ایک ویلا عجیب سب ایسا آیا حضرت علی پاک دی تے حضرت زہرا دی آپس وچ میاں بیوی دا کچھ مکالمہ ہو گیا زہرا پاک علی تے ناراض ہو گئیاں تے زہرا پاک حضرت علی دے گھر وچ چلیاں تے چلدیاں لجپال نبی دے ویڑے آ گئیاں اپنے باپ دے ویڑے وچ آ گئیاں اوے لوگو اے درد بہت وڈا جے بیٹی اپنے گھروں لڑ کے تے باپ دے بوئے آ کے بیٹھے دعا کرو جنہیں بیٹھے ہو اللہ تعالیٰ کسی دی بیٹی نو دکھ نہ دے آمین تے فرما چھڑو اچھی آواز نال اللہ تعالیٰ سب دیاں بیٹیاں نو عزتاں نصیب فرمائے عزتاں دے تاج دے وے اللہ سکھ نصیب فرمائے میرے بھائیو بیٹیاں اپو اپنے گھراں چی سونیاں لگ دیاں نے زہرا پاک جدو جھگڑا ہویا مکالمہ ہو گیا علی پاک دے نال ناراض ہو گئیاں تے علی پاک دے ویڑے وچوں چلدیاں حضرت فاطمہ تو زہرا اپنے باپ دے ویڑے آ گئیاں تے جدو حضور نے بیٹی زہرا دا چہرہ وکھیا تے سرکار دا اے عادت کریمہ سی جدن زہرا نو حضور چل دے ویکھ لیندے تے حضور اپنی مسند تو کھڑے ہو جاندے بیٹی واسطے آن دے حضور استقبال کر دے بیٹی دا حضور استقبال کر دے بیٹی زہرا آن دی حضور آکے بیٹی زہرا دی پیشانی مبارک نو بوسہ دیں دے چم دے تو سیدہ زہرا پاک دا چہرہ وکھتے حضور دے دل وچ کھل پے حضور فرمان لگے فرمایا زہرا لگتا ہے اج پریشانی دی عالم چاہیے تو کیویں باپ دے بوہے سے آ گئی ہیں زہرا خیر ہوئے زہرا پاک بیاں کھمیں جوان سوا گئے بابا میں علی نال ناراض ہو کے آئی ہیں حضور فرمان لگے زہرا کی بنے ہیں کیوں ناراض ہو کے آئی ہیں اے اپنیاں بیٹیاں نو اے بیان سنایا کرو اپنے بیٹیاں نو حدیثاں تے قرآن سنایا کرو قسم خدا دی کسے گھر وچ نہ کدی لڑائی پے گی نہ کدی جھگڑا ہوئے گا اے نہ کدی ناراضگیاں ہون گیاں اے بیان حضور دے فرمان تے سنا کے ویکھو نا زہرا پاک نو ویکھیا تے حضور بھی رون لگ پے فرمایا زہرا کیوں ناراض ہوئی ہیں بابا جی ابو جال دی بیٹی نے کلمہ پڑھے مسلمان ہو گئی ہے تے علی اون دے نال بھی نکاح کرنا چاہتا ہے دوسری شادی کرنا چاہتا ہے میرے حضور زاروں کی تار رون لگ پہتے حضور جلدی نال کرو نکلے تے مسجد ممبر تے آ کے بیٹھ گئے فرمایا صحابہ اعلان کر دیو سارے مدینے دے سارے صحابہ مسجد وچ آ جان سارے صحابہ جمع ہو گئے حضور ممبر تے جلوہ گر ہو گئے صحیح البخاری شریف دے اندر اے حدیث پاک پہ پڑھنا اے بیان ریکارڈ ہو رہی ہے اور اس کے علاوہ کافی زیادہ ساریاں کتاباں دے حوالے دے سکنا دکھا سکنا حضور ممبر تے بیٹھ کے سارے صحابہ مسجد وچ آ گئے نالے حضور روندے نے تیاں دا پیار ویکھے بیٹیاں دی جڑی دل دی اندر کھچ پیندی ذرا چیک کر حضور ممبر تے حاجی صاحب بیٹھے تے نالے حضور روندے نے نالے حضور خطبہ ارشاد فرماندے نے حضور رو کے فرمان لگے فرمایا علی کتھے علی نو بلا کے لے آؤ علی بھی آ گئے ان سامنے علی بھی بہ گئے حضور ممبر تھے حضور رو کے فرمان لگے فرمایا صحابہ سن لو اج دا خطبہ کوئی جمعہ دا خطبہ نہیں دینا آیا اج دا خطبہ میں کسی نماز واسطے خطبہ نہیں دینا آیا اج دا خطبہ جڑا ایتھے پڑھیا جا رہا ہے دتا جا رہا ہے یہ عید تے شمرات تے خطبے نہیں دیتے جا رہے صحابہ میں خطبہ تاں واسطے دینا آیا سارے سن لو علی دے گھر میری بیٹی زہرا ہے
تے علی ہن دوسرا نکاح کرنا چاہتا ہے ٹھیک ہے اسلام دے اندر 4 شادیاں کرن دی اجازت ہے فرمایا علی دوسری شادی کرنا چاہتا ہے فرمایا میں محمد ممبر تے بیٹھ کے نالے حضور دیاں اکھاں وچوں ہنجو موٹے موٹے نکلے تے روک کے حضور فرمان لگے فرمایا علی جے دوسرا نکاح کرنا چاہنا ہے تے کر لے پر میری بیٹی نو طلاق دے دے اوے ایک گھر دے وچ محمد دی بیٹی تے ابو جہل کافراں دے سردار دیاں بیٹیاں ایک گھر دو نہیں رہ سکدیاں علی جے میری بیٹی نو لکھنا چاہنا ہے تے پھر دوسری شادی کرن دی اجازت نہیں حضرت علی پاک دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے حضور دے قدمیں لگ گئے تے ہاتھ جوڑ کر عرض کرن لگے سونیا جڑی غلطی ہو گئی آقا معاف کرو اج تو بعد ہو جی غلطی نہیں کراں گا میرے حضور رون لگ پے تے علی نو سینے لایا فرمایا علی جاندا نہیں اوے دوسری شادی تے تاں کیتی جاندی ہے جے پہلی بیوی نال دوسری بیوی سونی لب جاوے جے پہلی عورت نال دوسری بیوی حسینہ لب جائے اوے فرمایا جڑی بیٹی میں تیرے گھر دتی ہے تے ساری جنتی عورتاں دی سردار اللہ نے بنا کے بھیج دی ہے وہ اس شہزادی نال سونی تے دنیا تے آئی کوئی نہیں علی جتنی دیر میری بیٹی حیات ہے اتنی دیر تک دوسری شادی تو نہیں کر سکتا کائنات والے سنو جتنی دیر زہرا پاک حیات رہیاں علی پاک نے دوسرا نکاح سارے بولو دوسرا نکاح نہیں کیتا اج بیٹیاں نو تنگ کیتا جاندا ہے اج بیٹیاں دے کلیجے نو پھڑیا جا رہے ہیں اج بیٹیاں دے کلیجے دے ٹکڑے کیتے جا رہے نے اوے لوگوں میں ویکھے ہیں کئی ایسے بابے ویکھے نے جڑے گھر چار پئی تے لیٹے نے جنہاں دے ہاتھ کام نہیں کردے دماغ کام کرنا چھڑ گیا ہے اوے چلنا پھرنا چھوڑ گئے نے کادے واسطے اس دکھ واسطے کہ بیٹی اس باپ دے بوے تے آ کے بیٹھی ہے ایسا کہ نہیں ایسا ایسے ویر کرو باہر نکلنا ہی گوارا نہیں کردا اور جن دی بہن نو طلاق ہو جائے تے بہن اس بھائی دے بوے تے بیٹھی ہوئے اے جوانوں غور کرو توجہ کرو میرے مصطفیٰ کریم آقا دے پیارے غلاموں ایک واقعہ سنانا چاہنا حدیث پاک دے اندر آندا ہے مدینے شہر دے اندر ایک بندے دی شادی ہو گئی صحابی لجپال نبی دا شادی کسی دور علاقے وچ ہو گئی نظام چلدا رہیا اے شوہر اپنے گھروں نکلن لگیا تجارت واسطے کاروبار واسطے تے اپنی بیوی نو پتہ کی کہہ کے گیا اکھ لنگے لے میں چلیا جنی دیر تکرا میں واپس نہ آواں تو کرو باہر پیر بھی نہیں رکھنا کرو باہر توجہ ہے جی توجہ ہے کرو باہر پیر بھی نہیں رکھنا گھر دے وچ رہنا ہے میں اجازت تینوں نہیں دے کے جا رہا بھی تو کرو بر جاویں عورت نے کہا جی ٹھیک ہے کر کچھ پیسے دیتے مال دیتا درم و دینار دیتے راشن پانی دیتا تے چلا گیا بندہ بارے ادھر پچھو اس بیٹی دا باپ جڑا کہیں میلاں دور رہندا باپ بیمار ہو گیا آج تساں ویکھے ہے سارے ماشاءاللہ اکثر شادی شدہ حضرات بزرگ بیٹھے ہو گھراں والے ہو ماما بہنا والے ہو بیٹیاں والے ہو آج صاحب اج ویکھے ہے باپ چار پئی تے پیا ہوئے تے پتر ڈیوٹی ٹر جاندا ہے پر تیاں اپنا ویڑا چھڑ کے باپ دے ویڑے وچ آ جاندیاں ہے کہ نہیں ہیں بیٹیاں اپنی اولاد نو چھوڑ دیندیاں نے اپنا شوہر اپنے خامند کو اجازت لے کے اپنا گھر چھڑ کے اپنے باپ دے بوے تے آ جاندیاں نے میرا باپ بیمار ہے بنیا نظام انجدا شوہر نے اجازت دیتی نا کہندا جتنی دیر تک نہ واپس نہ آما تو کرو بار پیر بھی نہیں رکھنا حدیث پاک سنا رہا بار پیر بھی نہیں رکھنا پچھو باپ بیمار ہو گیا باپ تے اوکھا ویلا آ گیا باپ نے اپنے پتر نو نیڑے کیتا بلایا اس باپ دا بیٹا قریب آیا تے روک کے اکھن لگیا یارا جا اپنی ماں جمی بہن نو تے سد لیا میرا دل کرتا ہے میں آخری باری اپنی بیٹی نال ملدا جمع ملاقات کردا جمع بڑا ویلا گزر گیا ہے اپنی بیٹی نال نہیں ملیا تے جاندیاں بیٹی نو ملنا چاہنا اس باپ دا بیٹا گھروں نکلے ہے چلدا اپنی بہن دے کول آیا ہے ویرا مالے اپنی بہناں دے گھراں وچ جایا کرو ایک گل ہور کرنا چاہ رہے ہیں آج کل ایک رواج بن گیا ایک مشن بن گیا ہے
لوگ سیانے بیانے گل کرتے ہیں بھی بیٹی دے گھروں جا کے کھانا نہیں چاہیے، بیٹی دے گھروں تے پانی دا گلاس بھی نہیں پینا چاہیے، نہ اس گلوں لوگ ویر جڑے نے اپنی بہنوں دے گھر نہیں جاندے۔ میں ویکھے اس گلوں باپ اپنی بیٹی دے گھر نہیں جاندا، بیٹی دے گھر روٹی نہیں کھانی، پانی نہیں پینا، بیٹیاں دے گھر وچ جانا تے مصطفیٰ دی سنت پا کے ہے، بیٹیاں دے ویڑیاں وچ جانا تے حضور دی سنت پا کے، مصطفیٰ دے صحابہ دی سنت پا کے۔ اے ویر چلیا چلدا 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 اس علاقے وچ پہنچیا، اپنی بہن دا جا کے بوا کھڑکایا، اندروں پوچھیا گیا کون ہے؟ آکھیا جی تیرا ویر آیا، دروازہ کھولو، دروازہ کھلیا، ویر اندر چلا گیا تے ویر نے جا کے بہن والے ویکھیا، بہن نے نگاہاں ویر دیاں نگاہاں وچ پائیاں، بہن بھائی ملے تے جدوں بہن بھائی آپس وچ ملے تے ملدیاں بھائی دیاں اکھاں وچوں آنسو آ گئے، اوے موٹے موٹے حاجی صاحب ہنجو نکل آئے تے بہن بھی رون لگی، آکھن لگی ویرا کی گل ہے خیر ہے؟ تے آکھن لگی تینوں باپ پیا بولاندا ہے، ابا بڑا بیمار ہے، بہت بیمار ہے، آخری ویلا بابے تے آ گیا تے بابا آندا مینوں آخری واری جاندے ہاں مینوں میری بیٹی ملا دے، تے بہنے آ چلیے تینوں میرا پیو پیا بولاندا ہے، آجا آخری واری باپ دا چہرہ تک لے، باپ نال ملاقات کر لے، کوئی جاندیاں دو چار دکھ سکھ دیاں گلاں کر لے۔ اے لوگوں قسم خدا دی، روایت لکھن والے نے کمال دے جملے لکھے نے، بیٹی روک لگ پئی تے رو کے آکھن لگی کیویں جاواں، مینوں میرا شوہر اجازت نہیں دے کے گیا، میرا شوہر بار کاروبار واسطے تجارت واسطے گیا تے جاندیاں آکھ کے گیا ہے میں تینوں اجازت نہیں دے رہا، جتنی دیر تک میں واپس نہ آواں کرو ایک قدم بھی باہر، بولو تے صحیح نہ قدم ایک بھی باہر۔ کیا آج کل دیاں بیویاں سے ہے نے؟ بولو تے صحیح ہے ایسی بیوی ہے ایسی بیٹی دی تربیت ساڑی؟ کوئی ایسی تربیت کوئی نہیں۔ بنیا نظام کیے آخری دو چار جملے نے، کیونکہ میں جڑا موضوع لے کے آیا انشاءاللہ اگلا جڑا جمعہ ہے وہ بھی اسے موضوع تے پڑھاواں گا، لیکن میں گل جڑی مکمل کر لین دیو۔ نظام اے ہو جا بنیا، انہیں آکھیا ویرا یہ تے تیری گل ٹھیک ہے پر میرا شوہر میں نے اجازت نہیں دے کے گیا، جتنی دیر تیرا شوہر واپس نہیں آئے گا میں کرو باہر ایک قدم بھی نہیں رکھنا۔ ویر روندا روندا واپس ٹر گیا، اپنے علاقے آیا، باپ دے کول آیا، باپ پوچھیا تیری بہن آ گئی ہے؟ آکھن لگے ابا جی تیری بیٹی نے آکھیا مینوں میرا شوہر اجازت نہیں دے کے گیا، گھر شوہر کونی چیز کسی کم واسطے کاروبار واسطے تجارت واسطے باہر گیا ہے، تے او آندی ہے میں نہیں آنا جتنی دیر تک اجازت نہ ملے گی۔ لوگوں آخری جملے سنو، اتنی گل کیتی، 2 4 5 7 دن گزرے تے باپ پھر باپ نو کھچ پوے بیٹی دی، تے باپ رو کے آکھن لگیا اوے جا اج پتہ کاریا کی پتہ اج اوندا شوہر آ گیا ہوئے، میرا دماد اپنے گھر آیا ہوئے تے اج اجازت لے کے آ جائے گی، جا جاندیاں میری بیٹی نو ایک واری میرے متھے لا دے۔ اوے ویر پھر چلے ہے، چلدا چلدا اس علاقے وچ پہنچیا، بہن دا جا کے دروازہ کھٹکایا، پوچھیا من دکل باپ کون دروازہ کھٹکان والا؟ روندیاں اکھاں نال ویر پھر بولے ہے، آندا بہنے دروازہ کھول تیرا ویر آیا۔ بہن نے دروازہ کھولیا، ویر اندر گیا ہے، بہن نال ملاقات ہوئی، باپے تھی آخری ویلا آ گئی، پتہ نہیں پیو بچے یا نہ بچے۔ اوے آجا بہنے آکھے ایک واری اپنے پیو دا چہرہ تکلے، باپ دی نے بھی روندا تے رو رو کے تینوں آوازہ ماردا ہے، باپ راتی روندا تے رو رو کے اپنی دھی نوں آوازہ ماردا ہے، اکو دھی تھے آجا کے باپ دے متھے لگ لے، باپ نال آخری واری جاندیاں 2 4 دکھ سکھ دیاں گلاں کر، دھی نالے روندی تے رو کے کہندی ہے بھائیا کیویں جاواں، اوے میں نے تے میرا شوہر اجازت ہی نہیں دے کے گیا۔ اوے بیویاں والے ہو، بیٹیاں والے ہو، ماواں والے ہو، بہناں والے ہو، اپنی ماواں بہناں بیٹیاں نو اے جا کے پیغام سناؤ، شریعت کی کہندی ہے میں تو سنا چاہنا حدیث پاک دے الفاظ نے۔ بھائی پھر واپس لوٹے ہے، جدو بھائی پھر واپس لوٹیا تے جا کے ویکھیا باپ تے آخری ساہ پہ چل دے سن، باپ جناب والا موت دی کشمکش نہ لڑدا پیا سی، باپ دا وشال ہو گیا۔ اے
بیٹا پھر دوڑے اتنے دوڑتا دوڑتا تیسری باری بہن دے بوے تھی آیا دروازہ کھڑکایا تو رو کے کہنے لگا پہنا جے زندیا نہیں ہوا کہ ویکھیا تھی آج پیو دی میت تھی ویکھ لے آخری باری باپ دا چہرہ تک لے دوبارہ ان چہرے نظر ہی نہیں آنے جنہاں نے ماں باپ دے جنازے میت اپنے ہاتھاں نال چکیاں نے دوستا انہاں جواناں نو پوچھ کے ویکھ منظر کتنا مشکل ہے میں گل کرنا چاہ رہا ہوں جدو تیسری باری بھائی اپنی بہن دے دروازے تے آیا ہمشیرہ دا بوہا کھڑکایا اکھن لگیا پہلے تے باپ زندہ بولاندا رہے اج باپ دی میت پئی آوازاں مارتی ہے آجا باپ دی میت دا ایک باری چہرہ تک لے باپ دنیا تو ٹر گیا ہے اے بہن رون لگی تے رو کے اکھن لگی شوہر تے نہیں آیا پر جا مدینے شہر وچ ایک آمینہ دا لال وسدا ہے بولیا تے ذرا سبحان اللہ اے جا چلا جا فلاں گلی فلاں محلے وچ ایک مسجد ہے جس مسجد دا نام مسجد نبوی شریف ہے اے بہناں والے بیٹیاں والے پیغام درد دل نال سنیا جی بیان ریکارڈ ہو رہے ہیں راتی اینو یوٹیوب تو کڈ کے تے اپنے گھر وچ ماما بہناں نو سنایا جی جدوں حضور دے کول چلدا ہے بھائی گیا ہے تے جا کے رو کے انج کر کے ہاتھ جوڑے کہنے لگے سونیاں سونیاں زلفاں والے تے سونے چہرے والے اے منظر بن گیا تے باپ دنیا تو ٹر گیا تے بہن نو لین آیا پر بہن کہندی ہے مینوں میرے شوہر نے اجازت نہیں دیتی حاجی صاحب جیڑا مرضی بندہ اس پورے مجمع وچ کھڑا ہو جائے میں الحمدللہ کتاب بھی کھاواں گا تے کتاب دے وچ حدیث کڈ کے بھی کھاواں گا میرے مصطفیٰ نال گل سن کے رو پے اے باپ دی طرف بیٹی نو جتنی ہوندی ہے اتنی پتر نو نہیں جے ہوندی میرے مصطفیٰ روئے کیونکہ مصطفیٰ دے گھر وچ اپنیاں 4 بیٹیاں پیاں وسدیاں نے سرکار رو کے فرمان لگے اے فرمایا بیلیا میں کچھ نہیں کر سکتا جے شوہر اجازت نہیں دے کے گیا جے شوہر اجازت نہیں دے کے گیا کہ میں اجازت نہیں دے سکتا میں اجازت نہیں دے سکتا حدیث سے اے الفاظ چیخ چیخ کے کہہ رہے ہیں اے ایتھے ساس دی اجازت نہیں ہوندی ایتھے سہرے کو اجازت نہیں لیندیاں ایتھے شوہر کو اجازت نہیں لیندیاں بس کرو فون آ جائے پیو دا کرو فون آ جائے ویر دا کرو فون آ جائے بہن دا تے سامان چک کے ٹر پیندیاں نے پتہ ادو لگدا جدے شامی شوہر گھر آوے بیوی کتھے جی او پیکیاں تے چلی گئی گناہ ہے گناہ ہے گناہ ہے سراسر گناہ ہے ہائی سب اتنی گل جدو مصطفیٰ دے سامنے کیتی گئی تے ویر دوڑدا دوڑدا بہن دے ویڑے گیا ہے تے رو کے آکھن لگیا بہنے ایتے حضور نے بھی اجازت نہیں دیتی اے آخری پیغام جے سن لو تقریر مک گئی بیلیا کیمرہ گھماتے انہاں دیا جڑے روندے پنے انہاں دیا ذرا آنسو کیچ کر اے بزرگاں دیا چٹیاں چڑیاں داڑیاں وچ لے کے یا پتہ چلے پیغام دے رہے ہیں جدو مصطفیٰ کریم آقا اجازت نہ دیتی تے جوان روندا روندا بہن دے ہمشیرہ دے بوے تھی آیا ہے حاجی صاحب بہن دے کول جدو ویر آیا تے بہن کہندی ہے اجازت مل گئی ہے اکھن لگیا نا نبی بھی اجازت نہیں دیتی اور جس عورت نو دا شوہر اجازت نہ دے ہور کسی نے اجازت دین دا حق بولو سارے اجازت دین دا حق نہیں ہے اتھے بہن رو کے کہنے لگی اور چلو میں تے نہیں جا سکتی ویرا پر ایک چھوٹی جی عرض ہے جے سن لوے تھے جے مان لوے تھے اے خطبہ جمعہ سنن آن والے لاہور دے رہن والے بس یہ سنے دے بہن کہنے لگی انج کر لے اور جدو باپ دا جنازہ کرو چکے تھے میری ایس گلی وچوں لے کے گزر پوی میں دروازہ کھول چھڈاں گی تے باہر اس دروازے دے سامنے چارپائی رکھ دیا دے اور میں اپنے گھروں بیٹھ کے اپنے باپ دا چہرہ تک لاواں جوانوں سن لو مصطفیٰ کریم آقا نے فرمایا صحابہ نو فرمایا صحابہ اس بندے دا جنازہ جدو انج پڑھیا گیا اس جناب والا جنازے میت نو لے کے آیا گیا اس عورت دا دروازہ کھل گیا اس بیٹی دے باہر دروازے دے سامنے گلی وچ میت رکھی گئی بیٹی اندر ویکھ کے تے باپ دا چہرہ میت ویکھ کے بیٹی گش کھا کے زمین تے ڈگ پئی ہوش نہیں آئی آخری جملہ اپنے سینے
سینیاں تے لکھیا دے اوے آخری جملہ اے ذہن دیاں کھڑکیاں وچ پا لیا دے اے کلاں دیاں کھڑکیاں کھول کے جملہ اپنے دل تے لکھ لیا دے حدیث پاک دے الفاظ نے جدوں جناب والا دروازہ کھلیا بیٹی نے باپ دا چہرہ ویکھیا اوے زندہ باپ آوازاں ماردا رہیا پر بیٹی نو اجازت نال مل گیا اج باپ خود چل کے آیا ہے باپ نہیں بلکہ باپ دی میت بوے تے آ گئی تے بیٹی حاجی صاحب جدو انج کر کے بے ہوش ہوئی ہے ادھر بیٹی دا باپ دا جنازہ پڑھیا گیا میرے مصطفیٰ نے سارے صحابہ نو سامنے جمع کیتا فرمایا صحابہ صلی میرے کو رب دا فرشتہ جبریل آیا ہے اللہ کرے جڑا بول پوے اللہ ساڑیاں بیٹیاں نو ہو تے ماشاءاللہ قانون سکھا دے اونچی آواز سبحان اللہ فرمایا صحابہ اج جنازہ پڑھیا گیا اس بابے دا اج جنازہ پڑھیا گیا اس شخص دا اس انسان دا فرمایا صحابہ میرے کو آیا ہے جبریل رب دا پیغام لے کے سونیا کی پیغام آیا ہے فرمایا رب فرمایا ہے بندہ جہنمی سی اقساں بخشنا انہوں کونی سی توجہ ہے بندہ گناہگار سی جہنم واجب ہو چکی سی اساں انو جہنم وچ سٹنا سی فرمایا سونیا سونا رب پیا فرماوندا ہے انہیں بیٹی دی تربیت دی انج دی کیتی ہے اس بیٹی دی تربیت صدقے دے نال اللہ سونے نے باپ تے صغیرہ بھی معاف فرما چھڈے لے کبیرہ بھی معاف فرما چھڈے لے اللہ نے بیٹی دے صدقے باپ نو جنتی بنا چھڑیا ہے اور جنہیں جنت دے دروازے کھولنے لے اور جنہیں جنت دا داخلہ لینا ہے بیٹیاں دی پرورش کرو تے بیٹیاں نو زحمت سمجھ کے نہیں بلکہ بیٹیاں نو اللہ دی رحمت سمجھ کے نہ دی پرورش کریا کرو اللہ عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا